پینو۔ ہاں جی۔ او چاہ بنائی اے کوئی نہیں؟ بنا رہی آں۔ جلدی کر لے۔ آ جا، بنی پئی چاہ، پی لے۔ ایہدے چ کوئی چینی پتی پائی او کہ خالی پکائی جانی ایں؟ پک گئی چاہ تے پاؤ۔ تے آہ میرا پتر آلسی میرے پچھے پیا، صبح وی ستا رہندا اے، شام وی ستا رہندا اے۔ دل تے کردا میں ڈانگاں ماراں ایہنوں، پر کی کراں؟ بڑا پریشان آں میں اس دی وجہ توں۔ اوئے ابا، اوئے ابا لٹ گیا، اوئے ابا۔ اے لے چاہ۔ جاؤ، جلدی کیتا کرو۔ اوئے ابا، اوئے ابا، اوئے ابا، اوئے ابا۔ آہ گندی اولاد میری چاہ ای حرام کیتی کھلوتی اے۔ آہ پھڑ نی۔ آہ کی ہویا کی اے؟ آہ ذلیلا، سویرے سویرے کوئی منحوس خبر لے کے آ گئی ایں۔ کی ہویا؟ کیوں ہال ہال پائی ہوئی اے؟ اوئے ابا، چاہ دا گھٹ ہے کہ کوئی نہیں؟ فٹے لعنت ای، جے چاہ دا رولا تے میرا گھٹ وی حرام کر چھڈا ای۔ او چاہ دا تاں گھٹ وی کھاوے، خبر توں پچھے چاہ کوئی نہیں لبھنی مینوں، نہ تساں دینی اے۔ وے کی ہال ہال پائی وی، دس تے سہی گل کی اے، چاہ وی تینوں مل جاندی اے۔ وے اٹھ کھلو، اٹھ کے چاہ دی پیالی پی لے، رولا پیا کھلا۔ ستا ای رہنا۔ پراں پی لو، میں نہیں پیوں چاہ۔ تسی پیوو، چاہ دا ای رولا پیا رہندا ایتھے۔ ہویا کی؟ دس کی؟ اپنا چینا بکرا کالا چوری ہو گیا اے۔ ہیں؟ بکرا چوری ہو گیا؟ ایہہ اٹھا، بیماری پینا نہ جاوے۔ بکرا چوری ہو گیا۔ کمینہ ستا پیا ساری رات۔ بکرا چوری ہو گیا۔ بکرا چوری ہو گیا، آ جاؤ۔ پتہ کرو۔ اٹھ۔ سمن لگا، ادھر نہیں سمنا۔ چل چل، پتہ کریے، چلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایتھے بنھیا ہویا سی، ایتھوں کوئی چھڈ لگیا تے خیال نہیں کرنا سی۔ اوئے ابا، میری 60 سال عمر ہو گئی اے، اج تائیں اپنی کسے چوری نہیں کیتی، او بکرا مڑ کون چور لے گیا؟ آہ راتی ستا رہیا سی ایتھے، ایہنوں نہیں پتا سی۔ او توں وی مالکو ستا ای ایں، کتھے مر گیا ای؟ فلماں ویکھ، فلماں۔ اکھ لگ گئی ابا، اکھ لگ گئی۔ اکھ لگ گئی دا پتر۔ میری وی تیری اکھ لگی رہندی، رات نوں لگی رہندی اے۔ ذلیل نہ ہون تاں۔ 60 سال عمر تیری ہو گئی تے 80 سال، 90 سال میری ہو گئی۔ رلا ملا تے میرا تجربہ ایہہ آہندا کہ اس علاقے دے وچ شوکی جگاڑی توں علاوہ ہور کوئی نہیں جگاڑ لا سکدا۔ مینوں ابا ایہو لگدا ہیگا، شوکی توں سوا ہور اپنا چور کوئی نہیں ہو سکدا۔ گل تیری صحیح اے۔ ہن میں چار بندے اکٹھے کر کے تے شوکی جگاڑیے نوں لتر پوانا، پنچایت کرانا، نہیں تاں میں ایہنوں جا کے تھانے ٹکا دیساں۔ پہلے چار بندے اکٹھے کرنے آں تے لمبردار کول چلنے آں۔ اپنا چور ہے ای اوہ۔ ہاں، آ جاؤ۔ چور، آ جاؤ۔ آ جاؤ۔ آ شکورے بھرا۔ ہاں جی۔ تینوں پتہ جیہڑا میں کم کراں۔ ہاں جی۔ او تینوں پتہ تیرا بھرا جیہڑا شوکی جگاڑیا اے، ایہہ ایویں نہیں شوکی جگاڑیا ناں رکھیا، آپاں کم کرنے پکا۔ ہاں۔ ایہہ جیہڑا بکرا اے نا، ایہہ ہیگا اپنے پنڈ دا۔ ہاں جی۔ ایتھے نہیں ویچنا۔ ٹھیک اے استاد۔ ٹھیک اے؟ ہاں جی۔ اوہدی وجہ سن لے۔ دسو جی۔ ایتھے پنڈ دا اے تے پتہ لگ جاسی، او جیہڑا چٹکی اے۔ ہاں جی۔ او بہوں شیطان اے۔ بڑا۔ اوہنے ہن تاں گھر دس دتا ہونا، رولا پا دتا ہونا۔ توں کسے لینی اے اپنے پنڈ دے کسے بیلی دی I D card دی کاپی۔ ٹھیک اے استاد جی۔ تاکہ آپاں ایہدی کاپی وی نہیں دینی، پھڑے نہ جائیے۔ ٹھیک اے استاد جی۔ ٹھیک اے؟ ہاں جی۔ تے ایہہ آپاں ویچنا اوتھے محمد پناہ دی منڈی نہیں لگدی؟ بالکل استاد جی۔ ہاں۔ بالکل ٹھیک ہو گیا، اوتھے پہ ویچاں گے۔ با آ جا، کندھوں لنگھ، اس توں پہلے کہ کسے نوں خبر ہووے۔ ہاں جی۔ سارا پنڈ سنسان، پٹھیاں پٹھیاں نوں گیا۔ کندھوں لنگھ تے جگاڑ لائیے تے نکلیے۔ آ جاؤ جی۔ آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ اوئے آ جا شکورے بھرا۔ ہاں جی۔ تے آ کنڈا کھولیا، کوئی ہور دبل گیا؟ نہیں، ہن اندر ویکھنے آں۔ ایتھے ڈک گیا؟ ایتھے اندر ڈکیا۔ ویکھ لویں۔ تے کنڈا جندرا تے آ میں تینوں تالی کے واسطے لے کے دتی، اللہ دے بندیا؟ او ذہن چ نہیں آیا جندرا مارنا۔ آ جا، آ جا۔ آ جاؤ۔ اس توں پہلے کہ کوئی ہور نظام لگے، آ جا۔ اے آ، آ میرے ککو مائی ہے۔ اچھا، راتی ہنیرا سی۔ چینا لگدا پیا۔ ہاں، تے راتی لگدا سی بڑا بیٹھ توں جا، میں تے کہیا ایویں کم ماٹھے چ گیا۔ نہیں، نہیں، کالا اے تے۔ پر ویکھ تے سہی بھلیا ہویا، کھلو جا، کھلو جا۔ اینوں ساڈے نال وی کاہلی محمد پناہ جان دی۔ ہاں، واہ جی۔ آ شکورے بھرا۔ ہاں جی۔ توں جدوں وی مینوں کوئی مخبری دتی نا، ہاں جی، ہاں جی۔ ماڑی نہیں دتی۔ بڑی ستھری اے۔ ایہہ توں آکھیا سی کہ جاندیاں نال روپیہ جیہڑا لکھ اے، ہاں جی۔ او پکا اے۔ ہیں؟ آ ویکھو استاد جی۔ تے او اپنے یار دا میلہ اے اوتھے، 60 دے، مہک ملک وی آ رہیا اوتھے۔ ایہہ مہک ملک دے ناں تے آپاں کر دینا قربان۔ بالکل، بالکل۔ تے ساریاں ویلاں سٹنیاں نیں اوہدے اتے۔ تے چار آنے مینوں وی دیویں۔ ہاں، لے تے توں میرا پارٹنر ہویا، حصے دار ہویا۔ لے چلیے ہن ایہنوں۔ استاد جی، ایہنوں میرا خیال اے اندر اک ڈکیے۔ او کیوں؟ کوئی ویکھ نہ لوے، اک موٹر سائیکل تے لدساں تے بمب ہو جاساں۔ کسے مڑ بیلی دا لیا چنگا 125۔ میں 5 منٹاں چ لے آؤساں ہن۔ ہاں، ایہنوں اندر۔ اندر ڈکیے۔ تے ہن تالی لانی اے باہروں، مت ایہہ کوئی گباڑ کر جاوے سانوں وی۔ ہنے، ہنے۔ چوراں نوں مور پے کھلے ہوون۔ آ جا، آ جا۔ چل بھئی۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، اوئے، اوئے۔ انج، انج، انج۔ ایہہ تیرے کول نہیں ٹکیو ایتھے۔ ایہہ اللہ دے بندیا، چوراں نوں مور پیندے پئے نیں، ایہہ کدے جاندا؟ ہیں؟ تالا لا، تالا۔ ایتھے لا دے۔ ہاں، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جاؤ، آ جاؤ، دتو بیٹھا ہویا اے، علاقے دا لمبردار۔ فیصلہ ہو جاسی اج۔ آ جاؤ، آ جاؤ، دتو لمبردار بیٹھا اے۔ اج اوہدے کول فیصلہ ہو جانا اے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ککی پہلوان، اج کدے کدے، خیری پچھیے؟ او دتو نمبردار صاحب، میں تہاڈے کول آیا ہاں۔ او میرا ہو گیا بکرا چوری، میں بڑا پریشان ہاں۔ بکرا چوری ہو گیا بھٹی صاحب، اوہ وی آپاں دی نمبرداری وچ۔ 100 سالہ اپنے بزرگاں دی توں ہسٹری ویکھ لا، کدی چوری نہیں ہوئی۔ ہیں؟ ایہہ کوئی ہنیر گھول گیا اے۔ تے بکرا، او ککی پہلوان، او بکرے دا منہ تیرے وانگ تے نہیں آ؟ او نہیں نمبردار صاحب، میں تے اوہنوں چوکر کھوا تے، روٹیاں کھوا تے، کھل کھوا تے، ایڈا منہ کیتا ہویا سی اوہدا، ایڈا منہ سور طرح سجیا ہویا سی۔ ایہہ مڑ ٹھاکر صاحب جیہڑا اے نا، اوہنوں تساں چوکر چوکر کھوایا، او مڑ اوہنوں نہیں لگا، او کوئی چور لے گیا، او اوہنوں لگ گیا۔ خیر، کوئی گل نہیں، تہاڈا نا جیہڑا نا بکرا، او لبھ لینے آں۔ کوئی شک شک تہانوں کسے تے ہووے تاں سانوں دسو۔ اسی ایہہ سارے پنچایتی بیٹھے آں، اوہدا کوئی کھرا پیڑا کڈھنے آں، کیوں بھٹی صاحب؟ بالکل، بالکل۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، سانوں شک ہے اک بندے تے، شوکی جگاڑیا۔ ساڈی ڈھاری تے دو چار چکر لائے سو شام دے ٹائم۔ آ چٹکی مینوں کہندا پیا سی۔ ہاں چٹکی۔ میں ویکھیا ای اوتھے لگا ودا ڈھاری دے لاماں تے۔ ہاں جی۔ اوہنوں چھڈدے نوں ویکھیا نا یا اونج پھردا ودا؟ مینوں پیندا تہاڈا بکرا ہے، مکھایا سا قربانی کرن رکھیا ہویا۔ جا سن، پکی نشانی ہے۔ اچھا، پچھیا وی ایسو۔ ہاں جی۔ ویکھ لے جی۔ ایندا مطلب ہے مڑ بکرے دے آراں چ ہا۔ ہیں؟ تے کوئی گل نہیں، آپاں جیہڑا شوکی ہے، آ بھجائنے آں ایتھوں کسے چھوہر نوں، ہیں؟ تے آپاں اوہنوں سدا کے تے جے بکرا اوہدے کول تے میں تے لوواں چوں چھک کے تینوں بکرا دے۔ اوہنوں منگواؤ تے لتر مارو، نہیں تے میں تھانے جاساں جے تہاڈے کول فیصلہ نہیں ہوندا۔ او اک واری ثابت تاں ہووے۔ او ککی پہلوان، اک واری ثابت ہووے بکرا اوہدے کول ہے۔ تے بکرا ایویں سمجھ تیرے گھر کھلوتا ہے۔ آ چٹکی آ۔ ہاں جی۔ آ بھج جا نے شوکی نوں سد لے، ایویں نہ بھئی تینوں نمبردار سددا پیا، جا بھج جا۔ جا آئے۔ آ شکورے بھرا۔ ہاں جی۔ اٹھ جا تے کسے، میں تینوں کہیا سکوٹر دا پتہ کر، آپاں اوہنوں ویچیے، مکائیے کم۔ استاد جی، موٹر سائیکل اس بندے دی لینی ہے جیہدی نمبر پلیٹ نہ ہووے۔ ہاں۔ کیونکہ کل نوں اپنے تے کوئی رولا نہ بنے ہوندا۔ ایویں، ایویں، ایویں۔ صحیح پیا آہنا۔ بالکل۔ ٹھیک ہے۔ جگاڑیا، تینوں لمبردار سددا پیا ہے۔ کیوں؟ او پیا آہندا ہے، اوتھے آ کے میں گل کرنی ہے۔ نمبردار؟ ہاں جی۔ دتو؟ ہاں جی۔ خیر ہے نا؟ ہاں، اوتھے گل کر کے تے میں کرسی۔ کوئی نواں تے نہیں کٹا کھل گیا؟ آ جا، آپاں نوں کیہڑی ٹینشن ہے؟ آ جا۔ بڑا یار ظلم ہویا تہاڈے نال، جیہڑا تہاڈا بکرا چوری ہویا ہے نا۔ تے ککی، اک کم کرو بھئی جیہڑی پنچایتاں ہوندا ہے نا، اوہدے وچ او چھوری چھتری دا کوئی کم نہیں ہوندا۔ انہاں نوں گھر گھل، آپاں مکا لینے آں بندے بندے۔ ہاں۔ ہاں جی، دتو صحیح کہہ رہیا، تسی چلو گھرے، اسی پنچایت نباڑ کے آ جانے۔ چل، چل۔ جاؤ، شاباش۔ اے نچدا ویکھ، ہیں؟ پتہ نہیں کی لبھ گیا ہے نا۔ السلام علیکم چوہدری صاحب۔ السلام علیکم۔ نمبردار صاحب، کی حال ہے؟ وعلیکم السلام شوکی۔ بہہ جا، ایتھے تیرے نال گل کرنی ہے۔ اج تے نمبردار وی تپیا بیٹھا ہے۔ تپیا پیا، تپیا پیا، بہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادھر وی تپے پئے نیں سرکار، بہہ جا۔ پراں توں بہو۔ کی ہویا؟ کرو جی گل ادھر۔ گل انہاں نال آپاں بڑی کر لینے آں۔ او شوکی۔ ہاں جی۔ اے ککی پہلوان آہندا ہے بھئی توں راتی کوئی انہاں دا بکرا چایا ہے، توں تے آ شکوری رل کے۔ نمبردار صاحب، اسی وی تہاڈے پنڈ دے آں۔ کدے اگے ویکھیا جے کہ بکرا چایا؟ نالے میری کیہڑی ایندے نال کوئی دشمنی سی بھئی ایندا بکرا چانا، اسی چور تھوڑے آں۔ ہاں جی۔ نہیں، اگے وی اک دو چوریاں تہاڈے کول لدھیاں نیں۔ او شیدے کہیا بھئی بکرا کھڑیا تے دوہاں کول لدھا، مڑ تہانوں کوئی پولیس ای پھدی پھدی وتی۔ تسی ساڈا جیہڑا ناں ہے نا پنڈ دا، او پئے بڑیندے او۔ جے ہی نیں تے گھر دی گل ہے، دسو چا۔ جیہڑا سانوں پولیس نے پھڑیا سی نا، ہاں۔ او ایہدے سالے نال ہویا اے ساڈا جھگڑا لڑائی۔ اچھا۔ ایہنے اوہدے ماری اے ڈانگ آ تے اوہدا سر کھول دتا سی تے او پرچہ ہویا سی۔ او کوئی ساڈا چوری چاری دا تھوڑا آہی۔ سن لو جی، ایہہ کیس ای ہور پاسے لئی جاندے۔ ایہہ تاں میرے نال اونجے کھاجدا اے، بھلا کیوں؟ کیوں؟ آ کل پرسوں ایندا جیہڑی باہر کھیلی نہیں گھر دے کولوں، ہاں۔ او میں ریڑھی لنگھائی اے تے تھوڑی جیہی ڈھے پئی تے اودوں دا جیہڑا اے، ہاں۔ ایہہ میرے توں کھاجدا، ہور گل کونی، ایویں میرا ناں لائی، میں ماڑا بندہ، میں تہاڈے پنڈ دا۔ اچھا۔ تے نمبردار صاحب، جاندی کرو، مہربانی کرو۔ او ککی صاحب، ایہہ آکھدا پیا بھئی میں تاں بکرا کوئی نہیں چایا، تے توں دو چار دے پنج دے آندے نیں، ساڈے گھر دے ایدوں اودوں بھوندا وتیا جیویں چوراں دے آہر نہیں ہوندے۔ او توں کی کرن آیا ایں؟ او نمبردار صاحب، تہانوں تے پتہ اے، آ جیہڑا میرا یار اے، آ ڈانگ توں حساب لا لے، ایہہ چھوٹا موٹا کردا وپار۔ اچھا۔ آ کو چار آنے بچ جاندے نیں، اسی ڈھاریاں گھمدے پھردے آہی۔ ہاں۔ ایہدی ڈھاری تے آئے آں تے مینوں پچھ پئی آہی بھئی بکرا، تے ایہنے کہیا چل شوقی استاد نال لے دے توں، چلو کوئی ڈائیلاگ مار کے، کوئی رعایت روت کرا کے، کوئی بالاں دا رزق آ جاسی۔ ایہناں دا کتے قدرتی چوری ہو گیا تے نہ ساڈا ہویا پیا۔ اچھا، تے بکرا توں ایہدے کول، چٹکی کولوں پچھیا وی آ بھئی تہاڈے لے کوئی بکرا بکرا ہے؟ او تاں نمبردار صاحب، میں آکھی جانا بھئی آ کردا شکورا جیہڑا ایہہ ہیگا، قصائیاں دا کم کردا، ویچ دتا، وپاریاں دا کم کردا تے تاں پچھیا ای۔ اچھا، ہن گل اس طرح ہے بھئی میری پنچایت وچ کدی وی ناانصافی نہیں ہوئی، بھٹی صاحب۔ بالکل۔ ٹھیک ہے، ایہہ بندہ وی تاں ہی میرے کول آیا ہے، ساڈے پیو دادے توں پگ ٹری آندی ہے نمبرداری دی۔ ہاں جی۔ سوہنیا، گل اس طرح ہے، یا بکرا دینا پوسے تے یا تینوں اوہدی صفائی دینی پوسی۔ بھائی۔ اور جس طرح ککی پہلوان تے آئے چٹکی، جس طرح مطمئن ہوسن، تینوں صفائی اس طرح دینی پوسی، نہیں تاں پرچہ تیرے تے، تے چور وی توں ایں۔ لتر وگاؤ جی نا، لتر۔ اوہو، توں ایویں تاں کاہلا پے جانا، ایویں لتر ماری، ہلے تے ثابت ہویا بھئی ایہہ چور ہے؟ نمبردار صاحب، آ کڈی سوہنی گل کیتی جے، ثابت بغیر ایویں مینوں۔ ایتھے ایں ترکڑی تلنی ہے، انصاف ایں ایں نہیں ہونا، پورا انصاف تول کے۔ کرو، کرو، کرو انصاف کرو۔ ہاں۔ ٹھیک۔ آ میرے گھر دی چل کے لے لو تلاشی بھاویں۔ میرے گھر دا میاں کوئی بکرا بکرا نہیں، میری آہ صفائی ہے۔ تلاشی تلوشی اساں کائی نہیں لینی۔ سانوں بکرا دیو یا سونہہ دیو۔ یا تہانوں دینا پونا ہے نیا۔ ہاں۔ تہانوں چاونی پونی ہے پیر پکی۔ ہاں۔ چا لیسو؟ آ سونہہ لینی جے؟ ہاں۔ کیوں ہے بھائی؟ سونہہ دیو۔ سونہہ لے لو۔ آ سونہہ لے لو بھائی، میرا یار آکھی جاندا، سونہہ لے لو۔ سونہہ لے لو۔ ہاں میاں، توں مطمئن ہے؟ ٹھیک ہے، دیون سونہہ۔ آ چٹکی۔ سانوں منظور ہے۔ او بکرے دی ٹنگ۔ تسی مڑ انج کرو، اٹھیو۔ ہاں۔ اک تاں میاں تسی انج کرو بھائی، ایہناں دی کوئی تلاشی کوئی لینی نے نا اپنی دی ہے، اباک بوک دی، او وی لے لو، جتھے ڈھور ڈھور بنھدے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اس توں علاوہ تسی انہاں دے کولوں وضو کر دینا، آپ دا نیا لے لو، تے انہاں دا جونڈا چھڈو پیا اندر بھئی اسی چور کوئی نہیں آں۔ ٹھیک ہے۔ ایندے چ کیہڑی گل ہے یار؟ ہاں بھائی، لگدا سونہہ دین لگا، کیہڑا کم ہے؟ 5 منٹ، 5 منٹ۔ ہاں بھائی، تسی سارے مطمئن ہو، سارے معزز ہو، پنچایتی آدمی ہو، ہیں؟ جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک ہے۔ ہاں بھئی ٹھیک، تسی چلو نا، وضو کرو۔ ہاں۔ تے چلنے آں، مڑ تہاڈی کوئی تلاشی تلوشی لے کے تے گاں۔ آ جاؤ میاں، چل کے ساڈے گھر دی تلاشی لوو۔ آ جاؤ۔ ایندے چ کیہڑی گل ہے؟ آ جاؤ۔ آ نمبردار صاحب، ہاں۔ اسی کر رہے ہیں وضو۔ ہاں۔ تے سونہہ لوو تے کم مکاؤ۔ ہاں بھائی۔ ہاں، ہاں، دیون سونہہ بھائی، اس تے یا بکرا دیون یا سونہہ دیون۔ تے تلاشی نہیں لینی انہاں دے کوٹھے شوٹھیاں دی کسے چ؟ تے تسی دے۔ ہائے، ہائے۔ بکرا او بکرا ہے۔ او یہ لمبا بکرا ہے۔ اے گوانڈیاں دی کی آواز ہے؟ او ویکھ لے۔ او توں جاندا پیا سونہہ دیون تے بکرا دے اندر بکاٹ پئے کھلوتے ہیں۔ پتہ کرو۔ اوئے ہن تسی بکرے دے بکاٹ لینے نو سننے نو کہ میرے سونہہ لینی جے؟ ہنے پتہ لگ جاندا ہے۔ آ کھولو نا بوہا۔ دروازہ کھولو۔ ہاں بھائی شوقی جگاڑیے۔ ہاں جی۔ آ بڑا بوہا کھول نا، جیہڑا توں نا گواڈیاں لو آوازاں آندیاں، آوازاں آئی اندروں آ رہیاں، کھول نا دروازہ۔ اوئے، ایہہ تاں پرانا سامان پیا۔ آ ہیگا دروازہ کھول۔ شابا کھلے کھول۔ اے ادھر ویکھ لو، کجھ وی کونی دا۔ ہاں۔ ہاں۔ آ ویکھ۔ اے، آ بکرا لو۔ آ ویکھ بکرا۔ بکرا۔ اے پھڑ لو۔ او میری۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔